اللہ رب العالمین والصلاة والسلام علی حبیبہ سید المرسلین وعلی آلہ الطیبین واصحابہ الطاہرین اما بعد یا من بدا جمالکا من کل ما بدا بادا ہزار جان مقدس ترا فدا مائم مدحتو محمدم بمقالتی لیکن مدحتو مقالتی بمحمدی اعوذ باللہ السمیع العلیم من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم۔ پیارے بزرگوں، دوستو، عزیزو، لکھ لکھ حمد مولا کریم قدیم دی، بے شمار درود نبی سید الوجود صلی اللہ علیہ وسلم تے، اللہ سونے دی حمد، نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو سادہ اسادہ ای پاک جمعۃ المبارک چ رل مل بہان اپنی بارگاہ چ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، اے اللہ سیندہ احسان ہے جیرے کریم خدا نے اپنے گھر وچ آون دی توفیق بخشیے تے آخری جمعہ زیقات شریف دا اگلا جمعہ انشاءاللہ العزیز اللہ آپا کو ذی الحج شریف دا نصیب کرے سے تے سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم فرمینے لوگو اس ذی الحج شریف دے جیرے پہلے ڈاہ دیہاڑن اے میرے اللہ کو ڈاڑھے محبوب ہے۔ فرمائنے انہیں دہاڑیں دے وچ جتنی عمل کرو اے باقی دہاڑیں دے وچ کیتے عمل کنو زیادہ ہوں کو پیارن تے سیدہ طیبہ پاک بی بی ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمے دیئے جو ایک صحابی ہوئے تے ان دی آدھا تھئی جیرے ویلے اللہ سائیں ذی الحج شریف دا چاندر لکھیں دا فرمائنے اور روزے رکھن شروع کر دے دا فرمائنے نماز اگے بھی پڑھ دا لیکن ذی الحج شریف دے پہلے ڈاہ دیہاڑیں دے وچ زیادی پابندی شروع کر دیں دا میرے آقا کریم کو صدوایا حضور سین رلے بلہایا فرمائنے میرا دیوانہ اے تڑس ذی الحج شریف دے روزے کیوں رکھیں؟ مسلمانوں نفلی روزن جڑے اندے کیتے اجازت نہ رکھو تا پوچھ گچھ کہنی اگر رکھو تا ثواب دگنا ملتا۔ سرکار فرمائنے میرا غلامہ اس ذی الحج شریف دے پہلے ڈاہ دیہاڑے وچ اے تو 9 روزے رکھیں دیں عبادت زیادی کریں دیں کیوں تن مریں دیں؟ آدھے میرا کریمہ اے ایام حجن حاجی حضرات سائیں گھر چھوڑیں دن رب کریم دے گھر دیوان حاضری دے دن سائیں او طواف کریں دن حج کریں دن میں روزے ہی واسطے رکھیں دا نماز تے نفل دی ہی واسطے تان مریں دا آدھا جیرے ویلے حاجی حج مکے سن جڑا دعا کی
تے ہاتھ اڈے سن اوڈو او نیکی کرے سن ایڈو میں نیکی کرے ساں اوڈو او دعا منگ سن ایڈو میں ہاتھ اڈے ساں جڈا او رنگے وے سن میں بھی تارنیا وے سن میرے آقا کریم فرمیندن میرا غلامان تے کلاکھ مبارک ہوئے انہیں دیہارے قوام نہ سمجھی اور جیری پہلی کنولا 7 ذوالحج تک تو روزے رکھیں دی اتنی نام میرے رب کنو پین دی سائیں چوکھا انام رب دیں دے فرمائنے جیرا بندہ پہلی ذوالحج کنولا 9 ذوالحج تک تا روزے بندہ رکھ سکدے عید علی دیہارے دا روزہ حرام ہے فرمائنے پہلی کنولا 7 ذوالحج تک جیرے ویلے بندہ روزہ رکھے سے ایک روزے دے بدلے 100 گھوڑا مجاہدین کو دے منڈا رب ثواب دے سے 100 اٹھ قربان کرن دا ثواب دے سے 100 غلام آزاد کرن دا ثواب دے سے یار روزہ ایک روزے رکھن نال 100 گھوڑا مجاہدین کو دیو او جتنی ثواب ملے ہا فرمائنے پہلی کنو 7 ذوالحج تک روزے رکھن والا تے کو 100 دا ثواب اور اندازہ کرو گھوڑے کو سوکھے مل دیں اٹھ کوئی سستے مل دیں تے جی میں آج جانور وک دیں پہلے زمانے دے وچ بندے وک دے ہن غلام وک دے ہن چڑھا کوئی پیسے بھر کھڑے ہا انہیں شو جندہ چھٹن مشکل ہوندہ ہا اللہ فرمائے میرے نبی دے غلامو جیڑا کئی غلام کو آزاد کرے سے اللہ رحمت وسے سے غلام آزاد کرانا لکوں جہنم دی بھاکن بچا چھڑے سے جیرا ایک کو چھڑواوے ہوتا اتنی انعام پاوے تے جیرا 100 کو چھڑواتے آوے اوندے نال کون مقابلہ پاوے سرکار فرمیندن پہلی ذوالحج کنولا 7 ذوالحج تک جتنی روزے رکھے سے ایک روزے دے بدلے 100 دا انعام پیسے لیکن جڑا 8 ذوالحج دا روزہ رکھے سے وال انعام زیادہ پیسے سائیں 7 تک تا 100 دا ثواب ہا ہون 8ویں ذوالحج دا روزہ جو رکھے میں کو چوکھا ثواب مل سے فرمائنے ہون 100 دا کائنی ہون جڑا 8 ذوالحج دا روزہ رکھے سے وال1000 گھوڑا مجاہدین کو دے مانڈا ثواب پیسے 1000 اٹھ رب دی بارگاہ وچ قربان کرن دا ثواب پیسے 1000 غلام آزاد کرن دا ثواب پیسے ہاں سونا 8 جہاڑے روزے رکھوں تے اتنی نامے جے نامی ذوالحج حج والے دین دا روزہ رکھوں والے چوکھا ثواب سرکار فرمیندن جیڑا بندہ ہمت کرے سے نامی ذوالحج حج والے دین دا روزہ رکھے سے اللہ کو 2 سال روزے رکھن دا ثواب دے سے فرمائنے 1 سال پہلے دا 1 پچھلے دا اللہ سہیں فرمائن دے جی میں 2 سال لگاتار روزے رکھو تے انعام رب دیں دے ابھی سونے دے رنگے ہوئے ہون لوگ حیران گئے چاگن ہاں سونا اجرے ماہ رمضان دے روزن اوتا 1 دے بدلے 10 دا ثوابے اجرے ذوالحج شریف دا روزہ نامی ذوالحج دا فرض تا کئی نہیں صحیح ایتا نفلی روزہ ایندے کیتے کیوں ہیں جو 2 سالیں دا ثواب ہے کامل فرمیندن وہ یار تھیا تا کریم اور تھوڑی مزدوری کرا زیادی اجرا چڑے وے کون پوچھ سکتے لیکن مسلمانوں اے شانے والے بہارن ایندے وے جتنا تھی وے رب دا ذکر کرو کلمے دا ورد کرو استغفار کرو تکبیراں پڑھو درود پڑھو روزے رکھو یارو روزے رکھن اللہ کے جتنی انعام پیا مل دے مسلمانوں حضور علیہ السلام دا عاشق حضرت سفیان ثوری رحمت اللہ تعالی علیہ اللہ دا کامل ولی گزرے آپ فرمیندن
فرمیندن بصرہ شہر دے قبرستان کنو پیا گزردان رات دا ویل ہے فرمائنے ٹپ دیا ہوئیں میری دید جو قبرستان اچ گئی ہے ایک قبر تے جو دید پئیے فرمائنے میں ڈٹھم قبر دے وچوں نور پیا نکل کنجوسی کرتے سبحان اللہ نا زور دا سبحان اللہ کو حضور علیہ السلام دے رنگے ہوئے ایک کامل جہاڑے میں جتے کوئی نہ ملے بلا پی جاتے کنجوسی کر سبحان اللہ کنجوسی نہ کی میرے آقا کریم درنگے ہوئے آپ فرمیندن جائیں بلے قبر دے وچ ڈٹھم جو نور پیا نکل دے میں حیران تھیا کھنا تے سوچیں دا کھنا یار خبرے کے جھنڈے کمل کریں دا اسے کے جھنڈے کیا کریں دا اسے جو قبر دے وچوں نور پیا نکل دے فرمائنے قسم رب دی جڈا میں کوئی سوچ آئیے جڈا میں کو حیران کی تھائیے حاطف غیب کڈو آواز آئیے فرمائنے سفیان سوری جے چاہدی نور ہوئے قبر وچ والزل حج دے پہلے عشرے دے روزے رکھے کر جڈا روزے تو نبھا کھل سے قبر کوئی وے نور و نالا نور بڑا کھل سے یاری نام ہے یا کائنا وال ایک دیارے دی قربانی تا دیونی چاہی دیئے نا صحیح حضور علیہ السلام دا رنگیا ہویا اتنی سونے دیارے سونا انعام تے اللہ دا سونا قرآن تے ہوں قرآن دے وچوں سونی آیت تلاوت کی تیم جے سبحان اللہ کریں دا سونا مچا سبحان عرشیں والا رب فرمین دے لن تنالوا البر حتی تنفقوا مما تحبون مالک الملک مولا فرمین دے لوگو او تانی کوئی بندہ کامل نیکی تک نہ ویسے جے تانی پیاری کنو پیاری شے میرے راحت قربان نہ کرے سے مسلمانو اللہ دا قرآن اللہ فرمے دے جے اگر چاہندو کامل نیکی تک پجوں وال جیری شاہ کل کنو زیادہ توہا کو پیاری ہووے جیری شاہ سارے کنو زیادہ محبوب ہووے او میرے راحت قربان کرو ہر بندہ جیرے ویلے سخاوت چلیں دے او وال پٹھا رنگ رکھیں دے جیری بچ پوے چیز رب دینا تے دے دے پرانے کن پرانا کپڑا رب دے ناتے غریب کو پویں دے لیکن رب فرمیں دے ہرگز اور تانی کامل نیکی تک نہ پجسو جے تانی پیاری کن پیاری شے میرے ناتے خرچ نہ کرو وما تنفقو من شین فإن اللہ بہی علی مولا فرمین دے میں دہدا بیٹھا میں جاندہ میں کو علم ہے میں کو پتہ ہے جیڑا کچھ توہاں میرے راحت پہ دے دو میں سب کچھ جانا نوالا فرمائنے میں دہدا بیٹھا چنگیاں چیزاں میرے نانتے پہ دے دو یا چنگیاں چیزاں سجنے کیتے ہلکیاں چیزاں میرے کیتے میں رب سب کچھ جاندہ ایمان نہ لکھاں جدہ کہیں کو سب کچھ دا پتہ لگ بنے ولائی بندہ کوئی بہانہ بڑھا سک دے سہیں مسلمانوں ایک پیر کامل ہوئے تے انہاں دے مریدیں کنے جو گئے مریدیں کنے دعوت کھامن تے مریدیں دی کی تھی گال انہاں یا کہ سہیں جائیں ویلے سہیں کی تے اساں روٹی بنائی تے بھاجی پہ پاؤں ڈونکے وچ اور جیرے ڈونکے وچ سہیں دی بھاجی پتو سے مکھی اڑ دی تے ہوں دے وچ آن پئی مکھی تا کٹ گی دو سے لیکن اساں کے زیار اے مکھی والی بھاجی پیر کو نہ دیوں اے خلیفے کو چا دیوں پیر کی تے بی چاپا فرمائنے پیر تا ایک پاسے بیٹھا اساں ایک پاسے کھڑوں ہون جیرا ڈونکا سہیں کتے پاتا سے او مکھی ون پئی ہے او خلیفے دے گوان رکھے سے بئی بھاجی پیر دے گوان رکھے سے لیکن صدقے ونیا پیر تو فرمائنے مارکا میں کو خلیفے علی بھاجی نہ جو میری بھاجی میں کو جو وسیں کیڑی تواری بھاجی فرمائنے جہن دے وچ مکھی ون پئی ہے
ایمان نہ لکھاں پیر تا سب کچھ جان سکدے سراج منیر نہیں جان سکتا فرمائنے جدہ پتہ لگ ونجے ول بندہ بہانہ نہیں بنا سکدا اللہ فرمائنے مٹھی کنو مٹھی شائے چنگی کنو چنگی شائے میرے ناتے جتانی قربان نہ کرے سو او تانی کامل نیکی تک نہ پوج پے سو مسلمانو حضرت حضور درنیا ہویا میرے مدنی دا ایک صحابی جائن دی آدھا تھائی فرمائنے انہاں کو شکر ڈاڑھی بھمدی ہے شکر ڈاڑھی کھم دے ہن ڈاڑھا پیار کریں دے ہن ول جڑا سخاوت چلیں دے ہن فرمائنے بوریاں جابویاں شکر گھن لوگیں وچ ونڈیں دے ہن آقا نہ لیا کہ سونا اتنی بوریاں ونڈے دو اتنی پیسے خرچ کریں دو سہیں جے سارے پیسے جمع کر کہیں کو کپڑے گھن دیو سہیں کہیں کو روٹی چکھو سہیں ایک کامل نیکی کا ہے اے بھی تک کرو فرمائنے یار تمہاں سچا دو لیکن میں اللہ دا قرآن جو پڑھی بیٹھی ہاں کیا پڑی بیٹھو فرمانے او جو آدھے جیری پیاری شے ہوئے میرے راہتے دیو جڑا میں کوں ہی شکر ڈل پیارے ایہا ہوں دے ناتے بندے ساں وال راضی تھی منا پروردگار حضور دے رنگے ہوئے اسا کو جیری چیز نہ بھامے اوہا رب دے ناتے دیں ولا دنجو ولایت کو چوکھی دے رہے وہ اللہ سے فرمائے جیری چیز تے کو پیاری لگے وہ آڈے جو پتہ لگے یہ چیز اتنی پیاری کہنی ہے جتنی کریم پیار ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ حضرت موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ کو خط لکھو نے فرمائنے ایک بانی تک ہمتے میں کنے پٹھو ایک لونڈی خرید کر میں کنے بھیجو او جائے میرے لونڈی آئی حسین ہوئے خوبصورت ہوئے حضرت عمر سے کو ڈاڑھی پسند آئی لیکن وال آیت جو قرآن دی سما جائی فرمائنے پیاری تہے تے ہوندہ فرمانے پیاری شے میرے ناتے جو فرمائنے ہوں دے ناتے تے کو آزاد پہ کرے حضور علیہ السلام دے رنگے ہوئے ہون رب دی مخلوق جڑی ہوئی ترائے قسم دی ہے ایک او لوگن جڑے چنگی کنو چنگی شے رب دے ناتے خرچ کریں دن جڑی چنگی شے ہوئے ہون دے ناتے دیں دن چنگے تو چنگا کپڑا فقیر کو پویں دن چنگی تو چنگی جتی گھنتے دیں دن جڑا قربانی کرن والوی چنگی پھنڈر گولیں دن تے جیرے گوگلیں دی مٹی لہیں دن اے جھا کپڑا فقیر کو پویں دن جیرے پینجے ہوئیں جار ویندے کرے اے جی جتی گھندے سے نہ جان وگھانا ٹور سے تے ٹوٹ پو سے تے جی اگر قربانی کرے سن وال اے جھا جانور گلے سن جو قربانی آلے دیارے دھکے دھوڑے نال عیدگاہ تک گھنتے سے ولا تو بہانے نال بنے سن سہی کیا کروں مڑی لب دی نہ ہے ایسا کو بھنڈار وہ بوڑ مرے من جان بھریاں پین تے کو لب دی نہ ہے تو اے جھی گو لائیں جن کو ہر کوئی ہلکا سمجھے نا اللہ فرمے دے قربانی چنگی کر حضور دارنگیا ہویا اے اللہ جے اگر تیرا رزق بدھاوے تیرے رزق چ برکت پاوے صاحب نصاب تے کو بناوے ولا ہلکی قربانی نہ کیتی کر ہلکا جانور نہ گولیا کر قیمتی جانور گولیا میرے سونے نبی سیندے رنگے ہوئے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندے لوگو اے جیرے ویلے بندہ قربانی دی نیت نال گھروں قدم باہر چیندے فرمائنے اجن قدم باہر رکھیں دے جتنی قدم گھر کنو جانور گھننا تک ویندے ہر قدم تے اللہ سائیں ڈاہ نے کیا ہی کو خود ہون جی اگر تے کو پتہ جو اتنی انعام ہے والا گرمی کو نہ دیکھ منڈی تا خود ٹوڑ جو میاں جتنی قدم چیسا میں کوئی نام تا مل سے فرمائنے جڑا قربانی دی نیت نال گے ایک قدم تے اللہ ڈاہ نے کیا دیں دے ڈاہ گناہ مٹیں دے ڈاہ درجات بلند کریں دے ول جیڑے ویلے جانور دے مالک نال قیمت مکیں دے جتنی گفتگو کریں دے ان دے علامہ کو اللہ اپنی تسبیح بیٹھا بڑے
فرمائے نے جتنی تسبیحاں پڑھیا انعام ملے ہا ہن جتنی دیر رقم مکئی اس کھڑی قیمت طے کیتی اس کھڑی ظاہر چ رقم کھڑا مکیندے فرمائے نے جب میں کن پوچھو رب جا تسبیحاں کھڑا ادا کرے صحیح انعام ہے یا کہنا والبیا کیا انعام ہے فرمائے نے جرے ویلے قربانی خرید کریں دے جانور خرید کریں دے نقد جڑا رقم دیں دے اللہ ایک درہم تے ایک روپے تے 700 دے کیا دیں دے 700 گناہ مٹیں دے 700 درجات اندے بلند کر چھوڑے حضور دے رنگے ہوئے فرمائنے جیرے ویلے ہوں جانور کوہن کیتے دھرتی تے لٹیں دے زمین کنولا آسمان تونی جتنی مخلوق ہے ہر شے دے کیتے مغفرت دی دعا کریں دیئے ہر شے دی بخشش کیتے میرے رب کو عرض سنے دیئے فرمائنے جتنی جانور دے جسم تے وال حسن اتنی قربانی کرانا لے کتے نیک اعمال حسن فرمائنے جیرے ویلے بندہ قربانی کریں دے جڑا خون گریں دے پہلا قطرہ جڑا زمین تے وین دے قربانی کرانا لے دی رب بخشش کر چھوڑیں دے جیرے ویلے قربانی کر گوشت ونڈیں دے اندے نات تقسیم کریں دے ایک بوٹی دے بدلے 100 غلام اسماعیل نبی دی اولاد دی چون آزاد کرن جتنی ثواب رب ہوں کھلے اے مسلمانوں قربانی دا والا انعام ہے یا کہنا قربانی بھامے تا کہنوے رکھی بیٹے جیرے سبحان اللہ نوے کرے جے اگر کرو ہاں تو سبحان اللہ تواری زور دی نکلے ہاں لیکن اے بھی رواج بن گئے ہر جاد ہوتے جو پیو کو اگے پیچھے دیں دن 20-30 روپے او شدہ جمعہ تے جو آوے ہوں شدہ دے چولے ڈاہی کہنی ہوندے جو مسیح دے چندے چ ملاوا جو سی میں ہن کماون جو گا تا کہن میں تے جیرے ویلے قربانی دا ٹائم آوے کسی ابے دے نا دی قربانی نہ کروں چاہ وہ ہر شہدہ مالک تو آئیں مڈی ساری تو قابو کی دی بیٹھی ابے تیرے کنے 40-50 روپیہ او تا صاحب نصاب ہے بھی کہنا نصاب بندہ ہی کہنی او فقیر ہے شرعی طور تے تو امیر آئیں تیرے اتے بن دیئے واجب جے اگر تو پیو دی قربانی کرے سے او تا نفل بنوے سے تیرا واجب تا ہمیں کھڑا رہا سے ہمیں ہے یا کہنا ہمیں شروع کروں سن دے ہم دو یا کہنا صحیح بس وڈے دے نا دی قربانی چا کروں بس سارے دی تھی گئی کئی کملے جوندن جو پیو ماں مر جو بنجا کسی اے مر گئی اما ہون دے نا دی قربانی پہ کرنوں بس ٹھیک ہے وہ یار جرا مر گئے ہون دے ہوتے ہون واجب تک ہے ہون فرض تک ہے نہیں ہون تا ہون دے وارو کریں تا نہیں نفل ادا تھی سے کہ تو جرا جیندہ کھڑی صاحب نصاب ہیں قربانی تا تیرے ہوتے واجب ہے اگر انہاں دی کریں اور نفل تھی سے اپنی نہ کی تو والتا تیرا واجب کھڑے تو گناہ گار ہمیں ہے یا کہنا لیکن مسلمانہ جے اگر اللہ تے کو توفیق دے وے پہلے تو اپنی قربانی کر ول تو اپنے ابے دیواروں کر اپنی اماں دیواروں کر ڈاڈے نانے دے طرفوں کر تے نبی سونے دے طرفوں بھی کر ہون بھی کوئی جوندن اگلے جاڑے سعودی عرب کنو وہ واٹس ایپ دے ذریعے میں کنے ایک نوجوان دا فون ہے سیحان دا پاکستانی تے میں دو قربانیاں کی تیم پہلے تا غریب ہم تے ہون جو تھیں آیاں 3-4 لاکھ میری تنخواہ ہے پچھلے دفعہ قربانی کی تیم نبی سیدنا والا پچھلی ہوں کنو بعد جری قربانی کی تیم ابے دے نام دی کی تیم تے والا ہون سیندہ سو جو امان دے نام دی کرن چاہ میں آکے میڈا سان جو پیو مات دے رلے ہے آکے کائنا سیہن تا انج میں تو انہیں کن می دیندہ بس تھوڑا بہتا بے بھرا گزارا کریں تا کریں نتا او شدہ تا غریب ہے میں آکے جدہ نبی سیند نام دی قربانی کیتی ہوئی ہوں ویلے اپنی کیتی ہوئی آکے کائنا سی کائنا کیتی ہم فرمائنے نبی سیند واروں قربانی کر جو نبی سیند 10 سال جرے مدینے گزارے حضور سیند ایک قربانی نہیں چکے والا چھڑا ایک قربانی نہ کریں دے ہن دو جانور میرے آقا کو ہیں دے ہن یا رسول اللہ دو جانور کیوں فرمائنے ایک میرے طرف ہوں ایک میرے غریب امتی ہیں دے طرف اللہ جے اگر تیرا رزق ودھاوے اپنی قربانی کر نبی سیدی کا
لیکن نبی سین دے طرفوں جو کرے اے نفل ادا تھی سے تے لیکن تیرے اتے جرا واجب ہے اور رہوے سے اگر ادا نہ کی تو گناہ گار رہی اتنی گناہ گار رہی جو نبی سے فرمائے جرا صاحب نصاب ہے چاہی کنے فرصت ہے قربانی اندھتے واجب ہے والوی قربانی نہیں کریں دا فرمائنے اندھی مرضی ہے یہودی بنتے مرے ہندی مرضی نصرانی بنتے مرے ہندی مرضی میرے خدا کو ہندی کوئی ضرورت ہے اے مسلمان عام نہ سمجھا کاری کو سرکار بھی حدیث ہے سرکار فرمین دے نا جائیں کنے فرصت قربانی کرن دی قربانی اندھوتے واجب ہے اگر قربانی نہیں کریں دا میں محمد ادا میری عیدگاہ دے نیڑے نہ پیا لیکن آج ایک گھر دے وچ پتر بھی صاحب نصاب ہے خود بندی امیر صاحب نصاب ہے ان دی گھر والی کنے سونا ہے وہ بھی صاحب نصاب ہے لیکن ایسا ایک قربانی کر تے بس سانے دی جان چھوڑویں دوں نا حضور درنگیا ہویا صاحب نصاب کونے 52 تولے چاندی جائیں کنے اتنی رقم ہوئے جائیں کنے اتنی مالیت ہوئے اتنی مال تجارت ہوئے جو ہوں پیسے دے نال 52 تولے چاندی گھن سکے فرمائنے او صاحب نصاب ہے اگر او قربانی نہ کی تو گناہگار تھی نامے مسلمانہ اللہ جے فرصت تے کھڑے وے والا قربانیاں کیتا کر علی المرتضی سہیں فرمین دن جو سونے نبی سہیں کنو حضرت انس سہیں بھی علی سہیں بھی روایت کریں دن فرمائنے میرے مدنی سہیں فرمین دن جڑا رب قیامت دا دیا لے سے جیرے ویلے مخلوق کٹورے سے اللہ فرمے سے فرشتو اے میرے بندے ٹوران دے آدھی کائے نہیں انہیں کی تے سوارین دے انتظام نوے کریں دے اللہ سیاں ٹوران دے آدھی کیوں کائنی فرمائنے اجن اممہ دے پیٹ چنا آئے ہن ابے دی پشت تے سوار ہن ابائی دی سواری ہے والجد اممہ دے پیٹ چین اممہ کو پیٹ چ پایا اللہ انہیں کتے اممہ کو سواری بنایا والجد جا پیا کہیں ویلے ابا مونڈے تے چیندہ کہیں ویلے دادا مونڈے تے بھی لیندہ کہیں ویلے چاچا سینے لاتے ویندہ والجدہ ٹوران پھران جوگے تھے نا تکڑے تھے نا رب انہیں کتے سواریاں جوڑ کھڑے دا کئی گھوڑے تے چڑھتے ویندہ کوئی اٹھتے چڑھتے ویندہ کوئی بیڑے جہاز تے چڑھتے ویندہ اللہ انتظام سواریاں دے بنیندہ اے ٹوران دے ہیل کے کائنی انہیں کتے سواری دا انتظام کرو اللہ سیاں کیڑی سواری دا انتظام کروں فرمائنے جیڑا قربانیاں کریں داری ہے اور جیڑا بکریاں میری راہ وچ کوہیں داری ہے ہون اوے سواریاں بڑھو ہنیں دوتے چاڑتے پول کنو ٹپے ہنیں کنو چاڑتے جنڈا تو چونین اے مسلمانہ جائیں ویلے تو پھنڈاری ایچھی گولی آئی جائیں کو ٹورانڈا ساک آئی نہیں جائیں کو کچھ تک ونجنڈا ساک آئی نہیں پچھلے لتا تو چاہی ودی تے اگوں بیا گھیلی ودے جڑا ایچھی قربانی کی تو جیڑی خود نہیں ٹر سکتی پول سیرات کنو تے کو کی میں گزرے سے سرکار فرمیندن سونی قربانی موٹی تازی بہترین قربانی گول طاقت علی جو تے کو جائیں ویلے پول سیرات کنو ٹپاوے تے کو ذری بھی فکر تھی مانی چنا میرے سونے نبی سید رنگے ہوئے حضرت احمد بن اسحاق رحمت اللہ تعالیٰ علیہ وڈے کامل ولی گزرین آپ فرمیندن جو میڈا ایک دوست ہوئے میڈا ایک بھرا ہوئے جیڑا ہوئے تا غریب اندو تے قربانی بندی بھی نہ ہوئے شرعی فقیر ہوئے لیکن اندی محبت ہے ہمیں ادھارے بھی چیندہ قربانی کائیں نہ کھنے نہ قربانی ضرور کریں دہا فرمائنے بکریاں ضرور رکھیں دہا فرمائنے جیرے ویلے وقت مکلایا تیز جیرے ویلے سجنےوں کو کبارے چوانیوں سمایا ایک دی میں دو نفل پڑھ رب کو عرض سنایا ربا منت اللہ چاہ کیرے حال چمیدہ بھیرائے صحیح ایک باری تا میں کو دکھا چاہ
آپ فرمیندن میں خواب چلی ٹھم معاشر دا میدان لگا ہو جائے لوگ جمع پہ تھیں دن میرے بھیرات جو میری دید پئیے آلہ قسم دی سواری نظر یہ جائیں دے اتے سوارے تے ڈھگ سارے جانوارے جیرے آلہ قسم دے اگوں ٹورین داویں دے میں آکھم حال دے وہ میرا بھیراوا اللہ تے دے ڈل کے جھما ملا کیتے آدھے میرا ویرا میرا کریم رب میں کو بخش دی ہاں سونا کہ جنہیں کی جو اللہ سنتے کو بخش دیتے فرمانے ہم تمہیں بھی غریب لیکن ایک بڑھڑی بی بی ہے جیڑی فقیر ہے ڈاڑھی غریب ہے ایک درہم کو دیتا ہم رب کرم فرمائی بیٹھے ایک درہم ہوندے نا تیری تم ہوندے بدلے اللہ سے میں کو بخشتے جنتی بڑھائی بیٹھے نبی سونے دے رنگے ہویا فرمائنے مایا کم سیاں چلو اللہ دا کرم تھے بخشش تا تیری تھی گئی ہے سائیں جنتی تا بن گئی اے تڈاس اے سواریاں کی ہیں اے جانور کی ہیں فرمانے میرا ویرا اے جری ہر سال قربانی کریں دا ہم جانور ہوں دی خاطر کوہیں دا ہم اے میرا قربانیاں ہیں میرے قربانیے والے جانور ہیں اے جری سواری تے میں چڑھیا بیٹھا یہ پہلی قربانی ہے جری رب دے نات کیتی ہم صحیح ہون کے دے پر میں نے سواریاں تے چڑھ جنت پہ وہ میرے سونے نبی سندھ رنگے ہوئے قربانی دا فائدہ ہے یا کہیں لیکن وال جی اللہ تے کو فرصت دے وے وال چکانا سرکار فرمیندن عید آلے دیہاڑے آدم دے پتر دا کوئی ہو جا عمل کائے نہیں جیڑا خون وہاں من کنو زیادہ رب کو پسند ہو فرمائنے ایک بندائے جیرا آدھ سہیں مثال دے طور تے اگر 1.5 لاکھ دی پھندر بن دیئے اے میں 1.5 لاکھ اللہ دے ناتے صدقہ کریں دا لیکن جانور نمی کو ہیں دا بھی آدھے صحیح ہی جانور کو میں تولیں دا ایک پلڑے وچ جانور رکھیں دا بے پلڑے وچ اتنی سونا رکھیں دا صحیح ہی دے برابر سونا تول رب دی راہ وچ صدقہ کریں دا جانور نمی کو ہیں دا فرمائنے سونا اتنی خیرات کریں وہ بھی اتنی ثواب کائن بھی جتنی قربانی کرن دا ثواب میرے سونے نبی سیندے رنگے ہوئے اللہ فرمین دے او لوگ بھی ہیں جیڑے رب دی راہ تے کپڑائی چنگا فقیر کو پوین دن جتی بھی چنگی دین دن کھانا بھی چنگا کھوین دن تے قربانی بھی میری راہ میں چنگی کرے حضرت آدم سیندہ حضرت ابراہیم علیہ السلام دا قصہ ہر سال سن دی یار او جو پتر پیا کوہیں دہا کیا بہشت دلالا چھا سے یا دوزخ دا ڈر ہاس فرمائنے نانا جڑا میڈا نا خلیلے میڈے عشق دی تھیمڑی تکمیلے میں جاندہ سارے کنو زیادہ پیارا میں کو حضرت اسماعیلے ایہو پتر کو ایسا وال راضی تھیمڑا رب جلیل فرمائنے چھرا کی لئی کھڑے نازنین بچے دے سینے تے گوڑا ٹکئی کھڑے وڈی حرس رب دے منا منٹی فرمائی کھڑے فرمائنے ایک او لوگن جرے چنگی کنو چنگی شے رب دے نات قربان کریں دن بے او ہن جرے عبادت جو کریں دن ہوندے وچ بھی لالچ اپنی دور رکھے آج جائیں ویلے سجدہ دیں دعا دوں ربا جنت عطا فرما دوزخ کنو بچامی فرمائنے لالچ کی تو عبادت نہ کی تو حضرت حسن بصری رحمت اللہ تعالیٰ علیہ آپ فرمیندن حکموں کے پاک بی بی رابعہ بصریہ رحمت اللہ تعالیٰ علیہ انہا کڑیٹھوں سے جو بڑھڑی بی بی ایک ہاتھ وچ لوٹا پانی دا چاہی ونجے بے ہاتھ وچ گوہا بھادا دکھائی ونجے تے ہولے ہولے جھیڑائی کہیں نہ لئی فرمانے مایا کہ مما اے لوٹا کے دے چاہی وندی پانی دا گوہا کے دے دکھائی وندی تے جھیڑا کہیں نہ لئی
آکھے بی بی آکھے حسن بصری مخلوق جا گالی سنیم کوئی سجدے مودھا تھیا پہ دوزخ دے ڈر کنو کوئی سجدے پیا دے دے جنت دی لالچ کنو اما تو کیا کرے سے آکھے ہو پانی دوزخ دی بھاوش میں سا ہی گوہے نال بہشت کو ونج جلے سا لوگیں کو میں ڈسے سا جیڑا بھی عبادت کرے ان دی محبت کنو کرے جے اگر جنت دی لالچ رکھوے دوزخ دا ڈر رکھوے والوں دی محبت نہ رکھوے اے مسلمانوں سمجھا من کیتے ہاں اللہ دی جنتاں بہشت تاں شان والی تھئی لیکن دسن دا مقصد مسلمانہ جے اگر عبادت کریں نہیں تو ہوں دی محبت کر پاک بی بی جائیں ویلے عبادت کرے ہاں ساریا راتی گزر ونجن ہاں رب رب کریں جیں والا وڈے ویلے سر سجدے رکھے ہاں والا رو پوے ہاں والا کہ آمیدہ کریمہ تو میرے دل کنو واقف سہیں جے میں عبادت کریں دی ہو ماں جو میں کو دوزخ کنو بچاویں واسطہ یا اپنی قدرت دا میں کو دوزخ ضرور سڑاویں جے ہی واسطہ عبادت کریں دیا میں کو جنت دیوامی اپنی رحمت واسطی وال جنت نہ بھجوامی جتے دے عشق سجدے دے دیا وال منت لامی قیامت دے دی اپنا روختا میں کنو نہ وٹاؤں وہ مسلمانوں اے شانے والے محبوبیں دے سبقیں فرمائنے جے عبادت کر ہوں دے وچ بھی لالچ کنو بچ جے اگر تو اللہ دے نات خیرات کر کپڑا دے میں تا چنگا دے جے کھانا کھوا میں چنگا کھوا جے جانور کو ہے والوی چنگا کو ہو میرے سونے نبی سیندے رنجے ہوئے انشاءاللہ العزیز آمان علیہ جمعہ وال سیدنا ابراہیم علیہ السلام دا اس سونا قصہ چلے سوں جو کون ہا جن کو اللہ سے یا کہ لوگو واتخذ اللہ ابراہیم خلیلہ حضرت ابراہیم تا میرا یار خلیل صدیندن گہرے یار کو اللہ سے فرمائے میرا گہرا یار تے جن کو گہرا یار بنائیس والوں ہوں امتحان چوکھے دیتن آج تا تائیں میں کنوں 20-25 ہزاری نی سجدہ جو اسا قربانی چا کروں تے جیرا پتر پیا کو ہندہ ہوں دا شانیوں سے یا کہنا اسے اللہ سونے نبی سیندے عاشقو آپا سارے نہ مل بہان جمعہ پڑھانا اپنی بارگاہ قبول فرماوے جنہیں کو اللہ توفیق دیتی ہے کوشش کرتے قربانی کرن ہاں سنجرے غریب ہون شو دے اور نہیں کر سکتے قربانی انہاں کو ثواب تا نہ ملیا مفتی احمد یار خان نعیمی رحمت اللہ تعالیٰ علیہ آپ لکھ دینا فرمانے لوگو جے اگر قربانی کرانا اللہ تیرے کتے بھی فرمانے اگر قربانی کرانا دی فرصت کائن بھی فرمانے والے ایمیں کریں جو چاندر جرے جہاڑے دس سے فرمانے ہوں کنو پہلے اپنے نہوں کٹ گی نہیں اپنے غیر ضروری جو بھی وال ہوندن وہ صاف کر گی نہیں والا ڈاہ دیہاڑے نہ خط بنوامی نہ کوئی وال کٹوامی نہ نہوں کٹیں بلا عید آلے دیہاڑے تاہدی تو بعد جائیں ویلے نہوں ہی کٹے سے غیر ضروری والی صاف کر چھوڑے سے اللہ تے کو قربانی دا ثواب ایتا سارے سونی ودے ہونو کریں دے بھی ہے سے لیکن ایک خیال رکھا کرو جو مسلمانو اے جرے نہوین یا ایک اچھیں دے والن یا دنی کنو تلے غیر ضروری والن جرے صاف کریں دی ہندے کیتے اجازت چال ہی دیہاڑے تا پہلے کم دا صفائی ستھرائی بہتر ہے جو ہر جمعہ دے جمعہ صاف تھی پاک تھی یا اگر 8ویں دیہاڑے نہیں ملدا ٹائم 15ویں دیہاڑے نہیں ملدا اتنی ہے جو 40 دیہاڑے تک تے کوئی اجازت ہے 40 دیہاڑا گزار بنے ولائی تو غیر ضروری وال صاف نہ کریں ولا فرمائنے تو سخت گناہگار لیکن ہونے جائیں والے مسئلہ سن دوں صحیح مولوی میں دسے جے اگر چاندر دس بنے ولا تو ایمیں کرو جو والی نہ منو تو نہ ہوئی نہ کٹو تے ولا اساں تا او کیسے منیا اگر ایک بندے دے 35 دیہاڑے گزر گئے ہن ہن چاندر دسے 5 دیہاڑے گزرے ان دے 40 دیہاڑے تھی گئے اگر او وال نہیں منیندا نہ نہیں کٹیندا ول گناہگار تھی سے فرمانے نہ کوشش کر چاندر دکھی جان کنو ایک دیہاڑا پہلے دو
دیہاڑے پہلے اپنے نہوں بھی کٹ گھن غیر ضروری وال بھی صاف کر گھن ولا جائیں ویلے عید والے دیہاڑے 10 دی کدو بعد تو اے کھاتی بنوے سے نہوں بھی کٹے سے اللہ تے کو قربانی دا ثواب بھی دے سے اللہ حضور دے صدقے جڑے قربانی کریں دن انہاں کو قربانی خلوص نیت نال کران دی توفیق دے فرمائے نے جی اگر 7 بندے شریکے وے ٹائم دا تیدا قیمتی ہوندے لیکن مسئلے بھی قیمتی ہوندے جو ہونا کئی اے جوی بھولے ہوندے پوچھوں جو صحیح ہے کہ ہاں صحیح حال سنا بکری رکھی ہے کہ اسی رکھوں تک کہنا ہاں لیکن میں کہ جو لوگ کیا آکھے سے یار امیر کبھی تھی تے اے نسی رکھی بکری فرمائے نے لوگ تا خوش تھی سنی اللہ سے خوش کہنا تھی ہاں سی بکری رکھے ہوئے کیسی رکھوں تا کہنا ہاں لیکن میں کہ جو بال ہون والا کہ دے گھر دے تار بہن چلو رکھیے سے جو گوشت تا آوے سے فرمائے نے گوشت ملسی ثواب کہنا اللہ سی فرمیندے قرآن دے وچ لن ینال اللہ لحومها ولا دماؤها ولکن ینالہ التقوی فرمائنے نہ تیری قربانی دا خون میں تک پج دے نہ گوشت پج دے اللہ سیاں نہ گوشت دا فیدہ نہ خون دا فیدہ ولا قربانیاں کرویدہ کیوں آئیں فرمائنے تیرے تقوی کو دے دان جو میرے نال پیار کیوں کھائی میرے نا تے خرچی کرے سیاں کہنا فرمائنے 27 بندے دے وچوں اگر ایک بندے دی بھی نیاتے جو سہی گوشت چلو آوے سے تے خوشوں فرمائنے او بیان جا قربانیاں زائے نا جتنی ہے خالص نیت ہوئے جو ہوں دی رضا دی خاطر جانور پہ کوہیں دوں قربانی دا گوشت جھرا سارا بندہ وانڈ دے وے ولا بھی جائزے سارا اپنے کتے چا رکھے ولا بھی جائزے لیکن علماء فرمیندن تے کو تا اللہ فرصت دیتی ہے تو تا یکا کھم دی کوئی ایجے بھی ہے وجہ سالچ نہیں ملتا ہوں بہتر طریقہ ہے فرمائنے 3 حصے کرو ایک حصہ اپنے کتے رکھ ایک مسکین غریبیں کتے رکھ تے ایک یاریں دوستیں کو تحفہ دے حضور دے رنگے ہوئے این تاکہ جو سن سارا رکھوں چاہ تا جائزے فرمائنے سارا رکھن کی میں جائزے سارا ہودنا تے ونڈانی جائزے اللہ سک محبت رسول عطا فرماوے اللہ حاضری قبول فرماوے انشاءاللہ کچھ مسئلے وال انشاءاللہ اگلے جمعہ بھی رسے سوں وآخر دعوانا ان الحمدللہ